گل اچھا کوشش کیتی کرو سارے ایک ہی جشن وچ ہو ذاکر ایک ہی پڑھدا پیا سارے سنتے پے مل کے بھائی حیدری اے ہن لطف آیا گل تھوڑی مشکل ہے لیکن علی دے نوکر واسطے کوئی گل مشکل ہو نہیں سکتی باب جام شاہ جی جیڑی سطر میں پڑھن لگا سطر تے تواڈے پتر بھرا نوکر نو ڈھیر ساری خیرات ملی ایک بندے بادشاہ محمد دے قدماں تے ہاتھ رکھیا اس آکھیا بادشاہ اس شہزادے دے آون نال 5 تن پاک پورے ہو گئے مگر ایک دسو اس شہزادے کوئی ایہو جہا کام کرنا ہے جڑا دنیا نو یاد رہنا ہے اس کوئی معجزہ وکھانا ہے ہن نبی مسکرائیں تے فرمیندے نا او دساں اس شہزادے کرنا کیا ہے کیتا خود اعلان حضور پورے ہے چن زہرا دا اس سجدے لئی آیا ہے جس سجدے لئی رب مسجود صدایا حسین حیدری مولا رزق کی چدا فرما حیدر بھائی بستے رہو جی تسی بستے رہو ایک سطر ہور پڑھا ایک لائن ایک لفظ تعارف کروایا نبیاں دے سلطان نبی ایک سطر تعارف کروانا ہے پاک سیدہ سرکار حسین دی پاک اما بابا جی دعا کر دے پہ ہو تھوڑی جی دعا اور کر دے سو چند کنیزاں ٹردیاں محمد بادشاہ دی بیٹی کو لائیاں انہاں قدمہ دے ہاتھ رکھے انہاں کیا دسو سیدہ اے تواڈی جھولی جڑا شہزادہ اس دی عظمت کتنی بلند ہے ہائے شیعہ سنی بھائی دا مجمع میں ہر ممبر تے آدھا بھئی جتھے بادشاہ حسین دا فضائل پڑھیا جاوے اوتھے گل پھر شیعہ سنی دی سانجی ہے چونکہ محمد بادشاہ دے بیٹے دی گل ٹھیک ہے جی اور بادشاہ دے ذکر وچ اوندا ہی او بندہ ہے جس تے ضمیر دا مالک حسین بادشاہ ہوئے لو سر چوے آئے تے لطف آپ لے لوے آئے ایک سطری تعارف کروایا نبیوں دے سلطان نبی رسول خدا ایک سطری پاک سیدہ تعارف کروان لگ انہاں آکھیا سیدہ دسو تواڈی جھولی وچ کون ہے ایک کون آئے سیدہ مسکرائیں تے ہویا کیا ہے پا جھولی پتر حسین آیا پاک بطول کچن آیا پاک بطول کچن بچڑا دیکھ کے سین نے فرمایا ہے دوجھی واری سرور جگ تے آیا انشاءاللہ ہاتھ کسی دا محتاج نہ ہوئے جڑا ہاتھ احمد حسین تے بلند ہویا بھائی راضی ہو سر بسم اللہ کریں مہربانی سر بہت شکریہ تواڈی دعا ہے بابا جی دی دعا ہے جتنے بزرگ سید ہو تواڈی دعا ہے ماتمی بھرا دی دعا ہے ایک سطر میں میرا دل تو 13 رجب دی سنا ٹھیک ہے چلو 13 رجب ہی ہے وہ نہ میں جڑا حکم کیتا ہے وہی ہے چلو میں اس تو بعد ایک سطر میرا دل میں تو باب الحوائج حضرت عباس سردار دے خطبے دی سنا ان دے بعد پھر بھائی دے حکم دی تعمیل کر دینے قریب تو شروع کریں جی چونکہ میری خیرات ہے میرا ایک توسل ہے میں بادشاہاں دے ڈھیر سارے خطبے بابا جی تسی جان دے ہو بابا جی جان دے جو کچھ انہاں دی دعا دا صدقہ بادشاہاں دے ڈھیر سارے خطبے میں قصیدے دی شکل وچ پڑھے اور میں نے بڑی خیرات ملی میرا دل میں ہونا چاہیے خیرات تانوں سناواں 10 محرم میدان کربلا ڈھیر سارا لشکر حضرت عباس گھوڑے دی زین تے سوار سر مصائب نہیں میں فضائل پڑھن لگا چونکہ دن ایسے نہ بادشاہ دی آمد دی دن رات ہے تو چلو مولا عباس دا خطبہ پڑھی اس لشکر جو نا یزیدی لشکر جو چند بندے اگے ودھے انہاں کہ حضرت عباس دے گھوڑے دے آس پاس انج گھیرا پایا تے وہ سوال کرن لگے انہاں کہ تہاڈا مقام کتنا ہے تہاڈی عزت کتنی ہے تہاڈا مرتبہ کتنا ہے اتنا ڈھیر سارا لشکر ہے گلے لڑن آ گئے ہو بادشاہ چپ رہے ایک بندہ اگے ود کے پیا دے تہاڈا نام کی ہائے
اس جس لئے کہنا نہ کیے پہلے تے علماء خاموش رہا جس لئے اس سوال کی تو سکے تو نے لشکر نال حق اللہ لڑنا گئے تیرا نہ کیے وہ جیڑا نہ جس لئے اس پوچھیا حضرت عباس سے چہرے تے بابی علی دا جلال آیا تے مولا عباس جیڑا کربلا دے میدان اس تعارف کروایا وہ دل ہوئے تے ستر پڑھیے جی سرکارہ دن مجھے عباس کہتے ہیں میرا روشن ستارہ ہے مجھے توحید نے شبیر کی خاطر اتارا ہے بولے جڑا علمالے دا نوکرے ہوتے بولے دوجن چھٹی ہے جڑا ماتمی ہو بولے حیدری علی علیہ السلام کتنی دعا کر سکتے ہو یا عباس یا عباس یا عباس یا عباس یا عباس یا عباس زندگی ہوئے بابا جی سیدار آدھی ہوئے جس 70 واسے میں قصیدہ شروع کیتا ہے میرا سارا جشن بھول جوے آئے میری ساری نوکری بھول جوے آئے ایک 70 نہ بھولے آئے ایک بندے کے بعد کے سوال کیتا ہو سکیا تو بہادر کتنے دلیر کتنے شجاع کتنے اے جو اتنا لشکرے تو حق لیں تو بہادر کتنے دلیر کتنے شجاع کتنے غازی آدن آؤڈا سمیں کونا مجھے عباس کہتے ہیں میرا روشن ستارہ ہے مجھے توحید نے شبیر کی خاطر اتارا ہے مجھے عباس پتہ لگے جو ماتمی ہو انہاں کیا بہادر کتنے دلیر کتنے اتارا ہے شجاع کتنا ہوں میں اس کے شجاع کتنا کہ تعارف میں یہ کافی ہے میں اس کا لال ہوں جس نے تمہیں خیبر میں مارا ہے علی مہربانی جی مہربانی میں اس کا لال ہوں جس نے تمہیں خیبر میں مارا ہے اس کا لال ہوں جس نے تمہیں خیبر میں مارا ہے میں اس کا لال ہوں جس نے تمہیں خیبر میں مارا حضرت ابا ایتھک میں اشارہ کرنے لگا بابا جی میں نہیں پتا لی بھائی کتنے بندے لطف لیسن حضرت عباس تعارف کروایا نا کہ ایک بندہ آگے ودیا اسا کیسی فلاں ابن فلاں فلاں جرنیل دے پتر فلاں بہادر دے پتر غازی آدن چوپ المالا دے خاموش انہاں کیا علی دے بچڑا تو تعارف کروایا سی سنیا ہن اسی تعارف کروینے سندا کیوں نے غازی آدن نکلا دا خاموش ہو جاؤ تہاڈا تعارف میں عباس کرواواں آدن غازی ساڈے بارے دسا سکدے المالا دا او دسا تسی کون ہو حسب جب لا پتہ ہے تو نسب کس کو بتاتے ہمیں معلوم ہے تم باپ بن دنیا میں آتے مرشد عباس اتنی من دعا چاہیے جب شادی نکل مرشد اتنی دعا چاہیے آئی ایک 70 اور پڑھ دے بسم اللہ جی حیدری زندگی ہوئے علی عمران نشان بھائی کھلوتے زمین دے نا کھلو کے میں پنجابی تو انہیں گل دسن لگا کسے علاقے بھی ساڑھے علاقے ڈھیر لڑائی ہو جاوے نا تے جس بندے لڑائی کرائی ہوئے نا سار وہ پھر لڑدا نہیں وہ دوروں کھلو کے نا اکھاں کڑ دے اس لڑنا تے ہوندہ نہیں جی وہ لڑن آلے تے لڑ جاندے ہیں اچھا اڑو جس بندے گال کی تین تو کر کیا سکتا ہے اس دور کھلو کے نیج کر کے مرشد عباس نو ویکھیا تے سرکار دن اکھاں نیویاں کر اکھاں تھلے کر جنہوں نہیں سمجھ آئی میں تو اردو دستا بادشاہ کیا آنکھیں نیچے کر اس آکھیا کیوں کھلوتا تو زمین تے آئی بابا جی بادشاہ کیا اے اکھاں ذرا نیویاں کر تھلے کر اس آکھیا اکھاں نیویاں کیوں کرا مرشد عباس دن آتے نسا حسب جب لا پتا ہے تو نسب کس کو بتاتے ہمیں معلوم ہے تم باپ پھر دنیا میں آتے زمین حق میر زہرا کا ہے جس سے رزق پاتے ہمارا رزق کھا کر ہی ہمیں آنکھیں دکھاتے ماتمی تے بول لے بھائی
मातमी ते बोले, मातमी बोले, बाजू बुलंद अली नाल कलंदर। बड़ी मेहरबानी सर, बहुत शुक्रिया। मेरी सोच तो ज्यादा दुआ पे कर दियो, मेरी सोच तो ज्यादा दुआ। बिस्मिल्लाह जी। जिंदगी होवे, जिंदगी होवे। अगे पढ़िए जी। खलोता है जमीन ते, गल पिछली दिन रखा है, मैं उसका लाल हूं जिसने तुम्हें खैबर में, मैं उसका लाल हूं जिसने तुम्हें खैबर में, तेरे बारगाह दी दीवार चो दुआ आवे तो फिर मैं अली दी दीदी दहलीज ते सर रखे है, मैं उथों खैरात पिन्नी है, मट्टी ते खलोते ना पैर रख के ते मुर्शद अब्बास नूं आदे तू कर क्या सकदा है। हजरत अब्बास मुस्कुराए, खलोता मिट्टी ते आई, अली दे पुत्र नूं आदे कर क्या सकदा है। गाजिया दे नाल तेनूं दसां, ज़मीं हक मेर रहरा का है जिसे रे हमारा रे क्या करे हमें आंखें दिखाते हो। अगर मट्टी से मैं कह दूं, अगर मट्टी से मैं कह दूं तुम्हें मट्टी निगल जाए कि जो है बाप मट्टी का वही बाबा हमारा। जी ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋ ਗਈ, ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋ ਗਈ। चलो ओ वादा पूरा करिए जी। 13 रजब का एक कसीदा पढ़िए, उनके बाद जी हैदर फिरा फरमाइश की वो पढ़िए, फिर तुहाडा सलाम करिए जी। चूंकि शबान का महीना है, शबान के महीने ढेर सारिया खुशियां आई जी। मैं यकम शबान तो शुरू किया, तुहानू तरतीब नाल 3 शबान ही सुनाया, 4 शबान ही सुनाया। हुण मेरा दिल है मैं तुहानू एक कसीदा बादशाह अली दी आमद दा सुनाऊं, और वो कसीदे बाबा जी जिहदे ते इमरान दे बेटे दा बड़ा तरस होया। मैं पिछे 7 रजब तो लैके 13 रजब तक ढेर सारिया सतरां लिखियां गई, पढ़ियां गई, मगर कुछ सतरां ऐसियां जिन्हां सतरां ते साईयां दा खास करम होंदा। वो कुछ बंदे ना सवाल करते हैं, उन्हें आखिया जी दसो अली सरदार काबे च क्यों आए। गल तो सोचने वाली, बंदा सोचे भाई बादशाह अली दा काबे च आउण दा मकसद की है। उन्हें जिसले आखिया जी दसो मकसद की आई, वो फिर जड़ियां 17 मिलियां ते मिंबर ते खलो के दुश्मन अली नूं जेड़े चैलेंज करके एक 17 पढ़ी के बादशाह इस काबे च क्यों आए। वो सारे अंदर दिल होवे तो सुनाइए जी। अली काबा बसाने आ रहा है, अली काबा बसाने आ रहा है, जिन्हां दा इमाम अली है हाथ बुलंद हैदरी। मेरे पास देखे मैं तुहानू वजह दसन लगा कि बादशाह काबे च क्यों आए। जेड़े बंदे सवाल करते हैं कि दसो अली बादशाह काबे च क्यों आए, जरा जवाब दइए ना लोगों। अली काबा बसाने आ रहा है, काबा बसाने आ रहा है, अली काबा बसाने आ रहा है, खुदा क्या है बताने आ रहा है। बड़ी मेहरबानी, बहुत शुक्रिया। खुदा क्या है बताने आ रहा है, खुदा क्या है बताने आ रहा है, खुदा क्या है बताने आ रहा है, खुदा क्या। एक सतरधारी पुराले जवाब देंदे हो। बादशाह अली दी आमद तो पहले काबे च की होंदा है। थोड़ा जिहा उच्चा बोले, थोड़ा जिहा और उच्चा बोले। बुत होंदे आए किसी लंबी तदीज में जान नहीं लगा। वो लफ्ज़ बुत ज़हन च रखे थे जेड़े आज सवाल करते अली काबे च क्यों आए। मैं जवाब पे देना, खुदा क्या है बताने आ रहा है, खुदा क्या है बताने आ रहा है। खुदा के घर में था कब्जा बुतों का, खुदा के घर में था कब्जा बुतों का, अली कब्जा छुड़ाने आ रहा है। हैदरी मेहरबानी सर। एक दो चार नहीं, हैदरी। जाबिर शाह जी बादशाह दियां नौकरियां करते हो,
تکی شاہ جی تشریف فرما اور بزرگ جتنے سید ہو جیڑی سطر میں ہن پڑھن لگا میرے خیال اس سطر میں ہری پور اس ممبر تے کیونکہ عزادار ایسے بیٹھے ہو من توضیح دی ضرورت نہیں پاؤنی میں سطر مکانی ہے تو میں چہرے پڑھنے جو کتنے اب بندیاں نو میری گل دی سمجھ آئیے علی قبضہ چھڑانے آ رہا ہے، علی قبضہ چھڑانے محمد کو اترنے سے بھی پہلے محمد کو اترنے سے بھی پہلے محمد کو اترنے سے بھی پہلے علی قرآن سنانے آ رہا ہے بولو او جڑا علی دا نوکر بازو بلند ہے دری سبحان اللہ سبحان اللہ میں بالکل قریب آ گیا نتیجے دے مکدی پہ یہ میری پڑھائی میں نوکر سائیں علی قرآن سنانے آ رہا ہے اے سطر دا لطف اینا نہیں لینا تے پھر میرے خیال ہے پورے دنیا چ کسے بندے نہیں لینا جتھے عزادار نے اے لطف والی سطر ہے چاند بندے نا بادشاہ علی دی آمد تو پہلے سرکار محمد مصطفیٰ دے کول آ گئے تے انہاں ہاتھ بن کے کہا بادشاہ تواڈے چہرے تے نور بڑا ہے بادشاہ تواڈے چہرے تے خوشی بڑی ہے کوئی عجیب جی خوشی ہے عجیب خوشی محسوس ہو رہی ہے سرور مسکرائے انہاں کہا دسو تے صحیح خوش کیوں ہو سیدہ دا بابا دے آؤ دساں کہ میں خوش کیوں ہوں علی قرآن سنانے آ رہا ہے علی قرآن سنانے کہا سرور نے اب محفوظ ہوں میں ہائے سر چوی کیوں کہا سرور نے اب محفوظ ہوں میں مجھے حیدر بچانے آ رہا ہائے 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 ہاتھ بلند ہونا چاہیے بھائی جان حیدر مجھے حیدر بچانے آ رہا ہے ایک سطر اور پڑھیے ایک لفظ ہے جوف جوف دا مطلب ہوتا ہے درمیان سینٹر بالکل این درمیان وہ لفظ جوف دے نیچے رکھو تے میں بادشاہ علی دے دشمن نو چیلنج کر کے ہن دسن لگا جیڑی وجہ ہن دسنی ہے وہ دسنی نہیں تواڈے دلاں تے لکھنی تسی بادشاہ علی دے نوکرو میں تن نال گواہ بنا کے تواڈے دلاں تے سطر لکھ کے جڑے بندے اج سوال کر دین کہ علی کا وچ کیوں آئے میں ایک سطر پڑھن لگا مجھے حیدر بچانے آ رہا ہے مجھے حیدر بچانے حرم کے جوف میں حیدر اتر کر آخری گل حرم کے جوف میں حیدر اتر کر خدا جھوٹے بھگانے آ رہا ہے خدا جھوٹے بھگانے آ رہا ہے علی حق علی حق علی خدا جھوٹے بھگانے آ رہا بازو بلند حیدری راضی ہو جی سر حکم دی تعمیل ہو گئی لوڑ میں اپنے بھرا دے حکم دی تعمیل کرا کچھ 6-7-8 مہینے پہلے میں ایک سطر پنجابی زبان دی پڑھی اور مخدومہ میں نے اتنی خیرات دیتی میری سوچ تو زیادہ جیڑے بندے سوال کر دیں جیڑے بادشاہ علی نو سوچنا نہیں چاہیے مننا چاہیے طاقت ہی نہیں پاور نہیں بندہ کی سوچے چلو سارے نال مل دیو تے بادشاہ علی دے دشمن نال ایک گل کر لی جی کہ علی دی جند نوکر عرش تے رہندے نے جنوں صرف حلالی چاہندے نے چاہندے نے جند لنگر عرشی کھاندے نے اونوں جگتے حیدر آندے نے حیدری مکی میری پڑھائی میں ایک سطر ہی پڑھنی ہے اس سے تیرا سلام پہ کر دیں حیدری بہت مہربانی بہت شکریہ بے شک صبح دے شروع ہویا بلکہ میرے خیال جدوں دے جشن شروع ہوئے سہ ہی نہیں سکے نوکری اتنی بادشاہ دیاں اے بھی سارے تھکے مگر تسی سارے فریش بیٹھے ہو اے جتنے بھی تھکے نے بے شک ساؤنڈ دا آواز نہیں بھی تھوڑا جہا زور انہاں دا لوائی اجازت ہے جی انہوں جگتے ہیں دریا دینے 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 انہوں جگتے ہیں دریا دینے
نہیں. آؤ نجم شرازی قرآن سر تے رکھ کے کائنات دے ہر بندے نو چیلنج کر کے پیادا ہے اللہ دا مجرم ہے جن نال ولی کوئی نہیں ہے دوزخیو بندہ جن دل چلی کوئی. سارے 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 رل کے بولو حیدری. راضی ہو جی بھائی جان, راضی ہو جی. تیرا ہویا کرم غازی, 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 تیرا ہویا کرم غازی. بار بار آکھیا تیرا ہویا کرم غازی. ایک کو سطر تے سلام پہ کردا جتنے حضرت عباس سے ماتمی ہو تہاڈا ہاتھ اٹھے تے میں اسے ہاتھ نو سلام کر کے جاندا پیا. میں مطمئن ہو کے گیا نوکری سونی ہوگی, دعائی سونی ہوگی. تیرا ہویا کرم غازی, تیرا ہویا کرم غازی. دشمن عباس آکھیا کیویں غازی دا کرم ہویا؟ میں آکھیا ہاتھ نو دساواں تیرا ہویا کرم غازی, تیرا ہویا کرم غازی. پتہ لگنا ہے کتنا لطف لیا کیویں بابا جی. اچھا تیرا ہویا کرم غازی. جدن دا لایا ہے میں لائے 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 تیرا گھر تے علم غازی. تیرا گھر تے بازو بلند علی دا